جی السلام علیکم، کے حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، تہانوں پتہ ہے، کچھ دن پہلاں میں اک ویڈیو بنایا سی ٹرک دی جاب، ٹرک واسطے اک بندہ چاہیدا ہے، اور الحمدللہ اوہ بندہ گیا ہے، کامیاب ہویا ہے اور مینوں بڑی خوشی ہوئی ہے اور اوہ اپنی ڈیوٹی تے لگ گیا ہے باقاعدہ طور۔ اور انشاءاللہ میں کوشش کراں گا اوہدا اک واری سیٹ اپ بن لے، فیر اوہدی ویڈیو وی باقاعدہ اک شیئر کراں گے، بناواں گے۔ تے اج the video وی دوستو کوئی سیم اسے طرح ہی ہے کہ ضرورت برائے ٹیکسی ڈرائیور۔ تے ٹیکسی واسطے اک یا دو بندہ چاہیدا ہے۔ اوہدا وی جناب سیم پروسیجر ایہہ ہی ہے کہ طریقہ کار سب توں پہلاں دوستو سن لینا ہے۔ پلیز مہربانی کریا کرو، کیونکہ میں نمبر شیئر کرنا تے اوہ بغیر ویکھیا ویڈیو، جیہڑی گل بات ہوندی اوہ ساری ویڈیو چ دسی ہوندی ہے، تے اس واسطے اچھا نہیں لگدا۔ فیر میں اک واری انہاں دے تفصیلاً جواب دینے، میسج تے لکھنا بڑا مشکل ہو جاندا ہے۔ تے اس واسطے جیہڑی گل بات ہوندی ہے اوہ ویڈیو شیئر کر دئی دی۔ اچھا، سب توں پہلاں ویڈیو شروع کرن توں میں جناب تہانوں ویکھو ویو، اور ایہہ کوئی سافٹ ویئر نال نہیں پچھے بنایا گیا، ایہہ اوریجنل ویو ہے۔ یقین کرو، اتنا کو پیارا ویو ہے اور مینوں بڑا اچھا لگدا ہے تہاڈے نال لائیو میں باہر آ کے ویڈیو بنانا۔ اور ایہہ چیزاں میں گھر وی بنا سکنا بہہ کے، بہرحال نہیں، مینوں اچھا لگدا ہے تہاڈے نال باہر لائیو شیئر کرنا۔ تے لو جناب، ہن شروع کرنے آں ویڈیو۔ اور بڑے دھیان نال کوئی چند گلاں نیں جیہڑیاں تسی سمجھنیاں نیں، کیونکہ ٹیکسی دا لائسنس یورپ وچ کافی بندیاں کولے، کافی بندیاں کولے، اور ہر ملک دا اک اپنا قانون حساب ہوندا ہے۔ وا ایہہ تے نہیں نا ہن یونان لائسنس ٹیکسی دا یا اوتھے بندہ ٹیکسی چلاندا، آکھے ڈائریکٹ میں ایتھے آ کے ٹیکسی چلا لواں، بالکل اس طرح نہیں۔ تے اوہدیاں میں تہانوں کوئی طریقہ کار دس دینا۔ ٹیکسی دے لائسنس واسطے سب توں پہلاں اگر تسی یورپ وچ ہو، ایتھے آندے ہو، تسی اگر تہاڈے کول پہلاں تہانوں یورپ دا اگر ریزیڈنس کارڈ ہے، تہانوں ایتھے ملدا ہے کچا نمبر، اوہنوں کہہ لو کوآرڈینیشن نمبر۔ اک ہوندا ہے پکا نمبر، پرسنل نمبر۔ تے اس واسطے ایہہ چیزاں بہت ضروری نیں، لہٰذا انہاں دا جاننا بہت ضروری ہے تہاڈے واسطے۔ گڈی گزر رہی سی، میں کہیا گزر لے کیونکہ شور آندا ہے۔ جی، سب توں پہلاں جناب میری تہاڈے سویڈن دے پیپر چینج ہوئے ہونے چاہیدے نیں اور تہاڈے کولے پرسنل نمبر ہونا چاہیدا ہے، I D card اوہنوں آکھدے نیں۔ اوہدی وجہ کی ہے کہ تن چار بندیاں دے پیپر ریجیکٹ ہوئے نیں۔ ناسمجھی دی وجہ توں اسی جلد بازی کر جانے آں اور بعد وچ پچھتانے آں۔ ہن تسی اتنا سوچو، جیہڑا بندہ اک سپین توں، اٹلی توں، فرانس توں، یونان توں آندا ہے، اوہ اپنیاں پچھلیاں کشتیاں جلا کے آندا ہے۔ اوہدے تے پچھاں پاکستان، اوہدے تے کافی ذمہ داریاں ہوندیاں نیں، گھر دیاں، فیملی، بچے، اور اوہ جس ویلے اگلے ملک وچ جاندا ہے، اوہدے واسطے اوہ کافی سارا اک مشکل پراسیس ہوندا ہے۔ تے لہٰذا اس واسطے میں کہہ رہیا کہ کوئی چند چیزاں جیہڑیاں سانوں نہیں پتہ، اور اوہ میں ایہہ دسنا کہ کوآرڈینیشن نمبر تے وی ٹیکسی دا لائسنس چینج ہو جاندا ہے۔ بہرحال اوہدے تے تسی کم نہیں او کر سکدے۔ اوہدی وجہ، جدوں تہاڈا کوآرڈینیشن تے چینج ہوندا ہے تے اوہ لائسنس گھر آندا ہے، اوہ ورقے تے باقاعدہ لکھیا ہے کہ تسی ایہدے تے جاب اس ویلے کر سکدے ہو جس ویلے تہاڈے کولے بی لائسنس چینج ہویا ہوندا ہے۔ لہٰذا ایہہ چیز نوٹ کر لینی ہے۔ چند بندیاں دے لائسنس چینج ہوئے نیں اور کم وی اوہ کر رہے نیں، اور تن چار بندیاں دے پیپر ریجیکٹ ہوئے نیں صرف ایس ناسمجھی دی وجہ توں۔ میں اوہ گلاں نیں جیہڑیاں تہاڈے نال حقیقت دے وچ شیئر کرنا، جیہڑیاں مثلاً ایہہ نہیں کہ آکھیے کہ آ جی بھج کے آ جاؤ جی ٹیکسی تے بہہ جاؤ، نہیں، بالکل نہیں۔ کوئی چیزاں نیں جیہڑیاں سمجھنیاں پیندیاں نیں۔ اور ایہہ باقاعدہ ٹرانسپورٹ دی ویب سائٹ تے وی لکھیا ہے کہ ٹیکسی تسی اس ویلے چلا سکدے ہو جس ویلے تہاڈا بی لائسنس چینج ہویا ہووے۔ بی لائسنس اس ویلے چینج ہوندا ہے جیویں تہاڈے کولے سویڈن the personal number ہووے۔ پرسنل نمبر اس ویلے ملدا ہے جس ویلے سویڈن دے پیپر چینج ہوئے ہون۔ لہٰذا میں ساری ایہہ جیہڑی تفصیل بتا رہیا اس واسطے کہ مینوں کمنٹس وچ، کیونکہ تسی ویکھو گے فیر کوئی نہ کوئی آیا ہونا ہے کہ میرے کولے وی جی سپین دا لائسنس ہے، میرے کولے فلاں۔ اوہدا طریقہ کار ہے کہ تسی ایتھے کم کرو، اپنے پیپر چینج کرو، تسی فیر لائسنس چینج کرو۔ کوآرڈینیشن نمبر تے لائسنس چینج ہو جاندا ہے، میں نہیں کہہ رہیا۔ اور اوہدے واسطے یورپ توں جیہڑا قانون ہے کہ یونان دی مثال لے لو، اگر یونان توں کسے بندے کول ٹیکسی لائسنس ہے، اوہ آ کے ایتھے اک کورس ہے، اوہ کرنا ہے 32 گھنٹے دا، اور اوہ کورس مکمل کرنا ہے، کیونکہ ہینڈی کیپ اور ایکسیڈنٹ ہو جے، ایہہ دو تن چیزاں یونان وچ اوہناں کونی دسیاں قانون دے مطابق۔ لہٰذا اوہ کورس ہے 32 گھنٹے دا، اوہ کرنا ہوندا ہے تے بعد وچ تہاڈا کوآرڈینیشن نمبر تے وی لائسنس چینج ہو جاندا ہے۔ بہرحال کم کرن دی اجازت نہیں، ایہہ غلطی نہیں کرنی ہے۔ جس وقت تہاڈا کوآرڈینیشن نمبر تے آندا ہے لائسنس، اوہدے باقاعدہ ورقے، اوہ جیہڑا پیپر ہوندا ہے، اوہدے تے لکھیا ہویا ہے۔ ایہہ چیزاں ہو چکیاں جے، میں تاں تہاڈے نال شیئر کر رہیا، تہاڈے فائدے واسطے کوئی وی ویڈیو ہوندی ہے، اوہ شیئر کری دی ہے۔ اور ایہہ میرے اک دو دوست نال واقعہ ہویا ہے، اوہناں دے پیپر ریجیکٹ ہوئے نیں، اوہ واپس گئے نیں، اوہ کتنا ذلیل ہوئے نیں صرف ناسمجھی دی وجہ توں۔ تے لہٰذا اس واسطے میں کہہ رہیا، ٹیکسی دی ضرورت ہے اک دو بندے دی۔ بہرحال اوہدے کولے سویڈن the licence ہونا چاہیدا ہے، اوہدے کول سویڈن دے پیپر ہونے چاہیدے نیں، اوہ فیر ٹیکسی ریگولر چلا سکدا ہے۔ ہاں جی، اور دوسریاں بندیاں نوں میں آپشن سارا دسیا کہ تسی پہلاں چینج کرانا ہے لائسنس اور بعد ہی تسی جناب میری ٹیکسی شروع کر سکدے ہو۔ اور جس ویلے بندے کولے ایتھے دا لائسنس آ جاندا ہے، اوہ ٹیکسی باقاعدہ ریگولر چلا سکدا ہے۔ اور جناب، میں جس بندے دی گل کر رہیا، اوہ تہانوں جناب گڈی دے گا، کنٹریکٹ دے گا، جیہڑی تہاڈے مثلاً اک ٹیکسی چلان والے دی ضروریات نیں، اوہ ساریاں پوریاں کرے گا۔ میں کدے وی فالتو ویڈیو نہیں بنایا اور نہ ہی تہاڈا ٹائم ضائع کیتا ہے، نہ ہی اپنا۔ بڑے پیارے جناب پرندے گزر رہے نیں، یقین کرو۔ اور سورج ویکھو، اتنا کو پیارا ویو ہے کہ میں تہانوں دس نہیں سکدا۔ تے اوہی میں کہہ رہیا کہ نہ تہاڈا ٹائم ضائع ہووے، نہ میرا ہووے۔ ویڈیو پہلاں پورا ویکھ لینا، ایہدے چ میں تقریباً شارٹ کٹ تہانوں دسیا ہے۔ بنان لگا تفصیلاً تے 20-25 منٹ لگ جانے نیں، اچھا نہیں لگدا مینوں۔ تے ضرورت جناب برائے ٹیکسی ڈرائیور اک یا دو بندے دی، اور اوہدی ریکوائرمنٹ میں تہانوں دس دتی ہے کہ اوہدے کولے ایتھے دے پیپر ہونے ضروری نیں۔ بار بار دس رہیا، ورنہ اوہنوں نقصان ہو سکدا ہے، کل نوں اوہدے پیپر ریجیکٹ ہو سکدے نیں۔ اچھا نہیں لگدا، نہ تہاڈا ٹائم ضائع کیتیاں، نہ اپنا۔ تے ٹھیک ہے جناب، بہت شکریہ سب دوستاں دا، دعاواں یاد رکھیو۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔